اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بواجب بلند الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك واصحابك يا سيدي يا حبيب الله اللہ کلا ہے واحد معبود سبدا اللہ کلا ہے توجہ ذرا مہربانی تے دینی توجہ محفل وچ حاضر ہو جاؤ مہربانی سارے دی اللہ کلا ہے واحد معبود سبدا ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا تے رزق اونوں وی رازق رزاق دے وی اودی عظمت دا جڑا انکار کردا یہ گل دی سمجھ آ تے فرق نہیں اس سے نہیں کرنی سبحان اللہ بلند آواز نہ کہنی اللہ کلا ہے واحد معبود سبدا اللہ کلا ہے واحد معبود سبدا ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا تے رزق اونوں وی رازق رزاق دے وی اودی عظمت دا جڑا انکار کردا تے بندہ لکھ واری اونوں رلے بلدا کرم رب سچا بار بار کرتا نہیں کرتا عذاب نازل ساڈے اُتے امت نبی دی سمجھ کے پیار کرتا نہیں کرتا عذاب نازل ساڈے اُتے نہیں کرتا عذاب نازل ساڈے اُتے امت نبی دی سمجھ کے پیار کرتا کیوں کیونکہ وعدہ اللہ شریک ہے رب ساڈا جندا ایمان ہو کہ سبحان اللہ وعدہ اللہ شریک ہے رب ساڈا پردا پوش ہے ننگ بے ننگیا دا تے پتھر وچ وی پالدا کیڑیاں نوں ٹورا ٹور دے لولیا لنگیا دا تے چنگیا نال تے ہر کوئی یہ پیار کردا ہم ہی کوئی نہیں بندیاں منیا دا وارث شاہ ساڈی کیویں جہان تے گزر ہوندی جے کر رب ہوندا صرف چنگیا دا وارث شاہ ساڈی کیویں جہان تے گزر ہوندی جے کر رب ہوندا صرف چنگیا دا اب تلاوت کلام پاک کے تشریف لاتے ہیں بہت ہی پیارا انداز حافظ محمد فیصل صاحب وائے اپنے بھرپور انداز سے ہمارے دل کو منور شفا فرمائے نعرہ تکبیر لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ